انشاءاللہ تعالی نعت سنان دے تے بیان سرکار دا سنان دے رحمت دا اے دریا الہی مولا رحمت دا اے دریا ہر دم وگدا اے تیرا رحمت دا اے دریا الہی تے ہر دم وگدا اے تیرا کہ ایک قطرہ مولا بخشے کم بن جانا میرا جے ایک قطرہ مولا بخشے مینوں تے کم بن جانا میرا عدل کرے تے تھر تھر کمبن تے اچیاں شاناں والے عدل کرے تے تھر تھر کمبن تے اچیاں شاناں والے فضل کرے بخشے جاون تے میں ورگے منہ کالے رات پوے تے بے دردانو رات پوے تے بے دردانو تے نیند پیاری آوے درد مندانو یاد مولا دی درد مندانو یاد مولا دی ستیاں آن جگاوے الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم
ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پاک پڑھو. السلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحبک یا حبیب اللہ. درود پاک پڑھن وچ بخیلی تے کنجوسی نہیں کرنی چاہیے. اسی ماشاءاللہ درود والے ہیں, اسی برود والے نہیں ہیں. اسی درود والے ہیں, اسی برود والے نہیں. تے نالے درود پڑھو تے نالے آسے پاسے دھیان کرو وچ کوئی برود والا تے نہیں بیٹھا ہویا. مل کے پڑھو بلند آواز نال مدینہ شریف دی حاضری دا تصور کر کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے روزے دا نقشہ جما کے اور یہ تصور نال پڑھو کہ اج اسی رانا صاحب دے گھر بیٹھ کے پڑھ رہے ہیں. اللہ کرے ایک وقت ایسا بھی آوے سامنے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا روزہ ہوے تے ساڈیاں نظراں حضور علیہ الصلوۃ والسلام دے روزہ پاک نو چمدیاں ہون. محبوب دا حرم ہوے تے ساڈا گناہگار قدم ہوے. حضور علیہ الصلوۃ والسلام دا در ہوے تے ساڈے گناہگاراں دا سر ہوے. تے اس تصور نال پڑھو کہ اج اے ویلا وے, اللہ کرے او ویلا بھی آوے کہ حضور دے قدماں وچ حاضر ہو کے پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحبک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین وعلی آلک وصحبک یا شفیع المذنبین. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم. بندائے پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زہر سایہ ہر ولی. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد حضور نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم پیکر لطف و کرم بادشاہ امم نوید ابن مریم پیغمبر محترم رسول محتشم تاجدار عرب و عجم وارث لوح و قلم احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً تحفاتاً درود و سلام پیش کرن تو بعد یہ محفل ہے محمد کی اب آئے جس کا جی چاہے. یہ محفل ہے محمد کی اب آئے جس کا جی چاہے. مقدر اپنا اپنا آزمائے جس کا جی چاہے. آؤ مشتاقان محفل محفل میلاد میں. آؤ مشتاقان محفل محفل میلاد میں. رحمتیں بے حد ہے نازل محفل میلاد میں.
رحمتیں بے حد ہے نازل محفل میلاد میں. اس شعر کا ترجمہ میں سادے لفظوں میں کر دیتا ہوں. جہاں ذکر حبیب ہوتا ہے وہاں رب بھی قریب ہوتا ہے. جہاں ذکر حبیب ہوتا ہے وہاں رب بھی قریب ہوتا ہے. ان کی محفل میں بیٹھنے والا آدمی خوش نصیب ہوتا ہے. بڑی ساری خوش نصیبی ہے, بڑی خوش بختی ہے کہ اللہ تعالیٰ دی ذات بابرکات نے سانو تانوں ایک سال تو بعد اے گلی محلے دے وچ ایک مرتبہ پھر رانا عبد الخالق صاحب دی رہائش گاہ دے اوتے ذکر میلاد سنن تے سنان دا موقع عطا فرمایا. ربیع الاول شریف دے آخری شب و روز ساڈے شامل حال نے. کچھ دنوں دا مہمان پاک مہینہ ساڈے کول رہ گیا ہے. دعا کرو اے جڑے باقی دن رہ گئے نے نا, اللہ تعالیٰ انہاں دے فیوز و برکات تو بھی سانو مالا مال فرمائے. کوئی نہ اشارہ کر کے نہ چپ کرا دو بیبی, مہربانی بار بار نہ کہنا پڑے. میں بلا تاخیر اپنی گفتگو نو شروع کرنا اللہ تعالیٰ دے قرآن دی روشنی وچ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے فرمان دی روشنی وچ. حضور دی آمد دا ذکر, نبی کریم علیہ الصلوۃ والسلام دی تشریف آوری دا ذکر اگر تسی سکون دے نال سنیا تے میں تانوں سکون نال سناواں گا. اگر تسی آپ ہی بھی توجہ آسے پاسے کیتی تے پھر تواڈے والوں ویکھ کے میری توجہ بھی تقسیم ہو جاوے گی. اس واسطے جس وقت بندہ محفل میلاد وچ بیٹھے تے بڑے ادب دے نال تے بڑے احترام دے نال بیٹھے. ایسا نہیں ہونا چاہیے کہ میں نال تانوں ذکر رسول سناواں تے نال تانوں میں سیٹ کردا جاواں. اکو کام جڑا نہ ہو سکدا ہے, ایک وقت وچ دو کام نہیں ہو سکدے. ذرا محبت دی زبان نال کہہ دو سبحان اللہ. بھائی بھائی تم ہی تھلے بھائی ہن نہ اٹھو. قرآن پاک وچ اور حدیث پاک وچ قرآن پاک دیاں 7 منزلاں نے, 30 سپارے نے, 114 سورتاں نے, 540 رکوع نے, 6666 آیتاں نے. اور اے قرآن پاک او قرآن پاک ہے جدے بارے حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ فرماندے نے کہ اے قرآن نورانی شیشہ رب دا راہ وکھاوے. اے قرآن نورانی شیشہ تے رب دا راہ وکھاوے. جو کوئی پڑھ سن عمل کماوے سدھا جنت جاوے. اور ایک اور صاحب محبت کہہ رہا ہے ڈٹھے ورک قرآن دے پھول سارے تیری شان دیا نو ایک ہور ڈٹھا. تیری شان دا کرے مقابلہ جو انہوں عاشقاں نے اصلی چور ڈٹھا. کوئی کچھ آکھے کوئی کچھ آکھے رات دن پیندا ایو شور ڈٹھا. اللہ والیاں گل مکا دتی تساں ہور ڈٹھا اساں ہور ڈٹھا. اور یہ قرآن پاک ساڈے نبی پاک نے صلاۃ والسلام دی عظمت تے شان دا بول بالا کرنے واسطے آیا. حضور دی شان نو گھٹان واسطے نہیں آیا بلکہ ودھان واسطے آیا. کئی لوگ قرآن پاک پڑھتے ہیں تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شان نو گھٹان دی کوشش کرتے ہیں. قرآن پاک پڑھ کے علم نو گھٹاندے نے, قرآن پاک پڑھ کے حضور دے اختیارات نو گھٹاندے نے, قرآن پاک پڑھ کے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی کدی کسی صفت دی نفی کردے نے کدی کسی صفت دی نفی کردے نے. یہ قرآن پاک اللہ تعالیٰ دی ذات بابرکات نے اپنے محبوب دی شان دا بول بالا کرنے واسطے بھیجا ہے. اور حضور علیہ الصلوۃ والسلام دی کسی صفت دی نفی کرنے واسطے نہیں بھیجا
بلکہ کہن والا کہندا ہے کہ محبوبات نکتہ چینی جڑا کرن تو بعد نہیں آندا، محبوبات نکتہ چینی جڑا کرن تو بعد نہیں آندا، اصل منافق سمجھی اس نو او تے جھوٹا پیا جتاوندا۔ اے فتوی دتا کسی عشق دے مفتی جڑا مڑ مڑ اے فرماوندا آزم جتھے دل لگ جائے اتھے عیب نظر نہیں آندا، آزم جتھے دل لگ جائے اتھے عیب نظر نہیں، بولو بولو، اتھے عیب نظر نہیں آندا، آزم جتھے دل لگ جائے اتھے عیب نظر نہیں ہووے بھی تے نہیں ہوندا، تے جتھے عیب ہووے ہی نہ، اعلی حضرت امام اہل سنت مجدد دین و ملت امام احمد رضا خان رحمۃ اللہ تعالی علیہ فرماندے نے وہ کمال حسن حضور ہے، وہ کمال حسن حضور ہے کہ گمان نقش جہاں نہیں، وہ کمال حسن حضور ہے کہ گمان نقش جہاں نہیں، یہی پھول خار سے دور ہے یہ شمع ہے جس کا دھواں نہیں۔ جتھے عیب دا وہم و گمان تصور تخیل بھی نہیں کیتا جا سکتا، اوتھے اگر کوئی عیب لبے، اوتھے اگر کوئی عیب ڈھونڈے تے پھر او دے ایمان دی کمزوری ہو سکتی ہے۔ اللہ تعالیٰ دی ذات بابرکات نے اپنے محبوب نو لا غیب پیدا کیتا ہے تے بے عیب پیدا کیتا، اور اے حضرت حسان ابن ثابت رضی اللہ تعالیٰ عنہ دا عقیدہ ہے، خلقتا مبرأ من کل عیب کأنک قد خلقتا کما تشاء۔ یا رسول اللہ جدوں تانوں رب نے پیدا کیتا تے تانوں پوچھیا میرا محبوبہ میں تینوں کیویں دا بناواں، رب آکھیا میرا محبوبہ دس کہو جیا تینوں بناونا ہے، میرے محبوب دا جو جی چاہیا رب آکھیا اس طرح دا تینوں سجاونا ہے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نو اللہ تعالی نے حضور علیہ الصلوۃ والسلام دی مرضی دے مطابق پیدا فرمایا۔ میں تواڈے ذوق دی بھی گل ذرا کرن لگا وا، ذرا توجہ کریا جے، آن والے ساتھیوں نو تھوڑی تھوڑی جگہ دیندے جاؤ، توجہ فرماؤ، غور فرماؤ۔ جناب حسان ابن ثابت دا کی عقیدہ ہے کہ تینوں بنایا اپنی مرضی نال، مینوں بنایا اپنی مرضی نال، غوثاں کتباں ابدالاں نو، پیراں فقیراں نو، صدیقاں نو، شہیداں نو، دوسرے لوگاں نو بنایا اپنی مرضی دے نال۔ هو الذی یصورکم فی الارحام کیف یشاء، خدا دی ذات او ذات ہے جڑی ماواں دے پیٹاں وچ بچے دی شکل و صورت بناندی ہے، کسے نو گورا بناتا، کسے نو کالا بناتا، کسے نو بلند قد بناتا، کسے نو پست قد بناتا، کسے نو موٹا بناتا، کسے نو پتلا بناتا، کسے نو کس طرح دا بناتا، کسے نو کس طرح دا بناتا۔ تینوں بنایا اپنی مرضی نال، مینوں بنایا اپنی مرضی دے نال۔ حسان ابن ثابت دا عقیدہ وے یا رسول اللہ جدوں خدا نے تانوں بنایا تے اپنی مرضی نال نہیں بلکہ تانوں تہاڈی مرضی دے نال بنایا سی، تانوں تہاڈی مرضی دے مطابق پیدا فرمایا سی۔ دو جہاں کے والے کا دو جہاں پہ سایہ ہے، دو جہاں کے والے کا دو جہاں پہ انج نہیں جی میرا نبی سمجھ کے پڑھ دیو پہ، اپنا نبی سمجھ کے بھی پڑھو۔ جنہ میرا نبی ہونا تہاڈا نبی، جنہ امیراں دا نبی ہونا غریباں دا نبی ہے، تے اپنا اپنا نبی ساریاں دا، اپنا بھی میرا بھی، زمین والیاں دا بھی، آسمان والیاں دا بھی، مشرق والیاں دا بھی، مغرب والیاں دا بھی، شمال والیاں دا بھی، جنوب والیاں دا بھی، فرش والیاں دا بھی، عرش والیاں دا بھی، شمس و قمر دا بھی، بحر و بر دا بھی، خشک و تر دا بھی، جن و بشر دا بھی، 14 طبق دا رسول، رب دا رسول، بلکہ ہم سب دا رسول سمجھ کے پڑھو۔ دو جہاں کے والی کا دو جہاں پہ سایہ ہے، دو جہاں کے والی
کا دو جہاں پہ ہے، دو جہاں کے والے کا دو جہاں پہ اجے بھی کئی دے منہ بند نظر آتے ہیں پے، ڈھلے نظر آتے ہیں پے، سست نظر آتے ہیں پے، ٹوواں لان والے بھی پڑھو، ٹوواں لان والے بھی پڑھو، تاکہ اللہ تعالیٰ تمہیں مدینہ پاک دی حاضری نصیب فرماوے۔ جنہ لوگوں جنہ میرے دوستوں بزرگوں یہ میری زبان میں جو نکلی ہے دعا چنگی لگتی ہے، اللہ پاک مدینہ نصیب فرما دے۔ جنہ جنہوں یہ دعا چنگی لگتی ہے مل کے کہہ دو تو جہاں کے کا دو جہاں پہتایا ہے، دو جہاں کے کا دو جہاں پہتایا ہے، ان کو تو خدا نے ان کی مرضی سے بنایا ہے، ان کو تو خدا نے ان مرضی سے بنایا۔ خلقتا مبرم من کل عیب کأنک قد خلقتا کما تشاء، ان کو تو خدا نے ان کی مرضی سے بنایا ہے، ان کو تو خدا نے ان کی مرضی سے بنایا۔ قرآن پاک دی سورت انبیاء دے وچ اللہ تعالیٰ دی ذات بابرکات نے فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین۔ اے میرے محبوبہ میں تینوں سارے جہاناں دے واسطے رحمت بنا کے بھیجیا وے، سارے جہاناں دے واسطے رحمت بنا کے بھیجیا وے۔ شرط والا فانا لگا ذکر رکھ دے تاج تو لے کے پیراں دے جوڑیاں دی خاک مبارک تک، اے میرے محبوبہ تینوں میں سراپا رحمت بنا کے بھیجیا ہے۔ وہ نبیوں میں رحمت لقب پانے والے، وہ نبیوں میں رحمت لقب پانے والے، مرادیں غریبوں کی پر لانے والے، مرادیں غریبوں کی پر لانے والے، وہ اپنے پرائے کا غم کھانے والے، وہ اپنے پرائے کا غم کھانے والے، مصیبت میں غیروں کے کام آنے والے، مصیبت میں غیروں کے کام آنے والے۔ اے میرے محبوبہ میں سارے جہاناں دے واسطے رحمت بنا کے بھیجیا ہے، انساناں دے واسطے رحمت بنا کے بھیجیا ہے، حیواناں دے واسطے رحمت بنا کے بھیجیا ہے، بے زباناں دے واسطے رحمت بنا کے بھیجیا ہے، بے جاناں دے واسطے رحمت بنا کے بھیجیا ہے، زمین والیاں دے واسطے، آسمان والیاں دے واسطے، مشرق والیاں دے واسطے، مغرب والیاں دے واسطے، شمال والیاں دے واسطے، جنوب والیاں دے واسطے، عرش والیاں دے واسطے، فرش والیاں دے واسطے، جنہ دے واسطے، انساناں دے واسطے، درندیاں دے واسطے، چرندیاں دے واسطے، پرندیاں دے واسطے۔ اے میرے محبوبہ میں تینوں 18,000 مخلوقات دے واسطے رحمت بنا کے بھیجیا ہے۔ نعرہ شرع ہے کہ نہیں؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، عید میلاد النبی، سرکار کی آمد، سرکار کی آمد۔ اپنے واسطے بھی رحمت بنا کے بھیجیا ہے، بیگانیاں دے واسطے بھی رحمت بنا کے بھیجیا ہے، بے زباناں واسطے بے جانا واسطے، بے زباناں واسطے، بے جانا دے واسطے، انساناں واسطے، جناں واسطے، سارے دے واسطے رحمت بنا کے بھیجیا ہے، حتیٰ کہ ماواں دے واسطے رحمت بنا کے بھیجیا ہے، پیو
رحمت بنا کے بھیجیا ہے، بہناں دے واسطے رحمت بنا کے بھیجیا ہے، بھراواں دے واسطے رحمت بنا کے بھیجیا ہے، پتراں دے واسطے رحمت بنا کے بھیجیا ہے تے دھیاں دے واسطے بھی رحمت بنا کے بھیجیا ہے۔ اٹھا کے دیکھو عرب دی تاریخ، عرب دی تاریخ اٹھا کے دیکھو، میرے نبی دی آمد تو پہلے کو ماں نو ماں نہیں سی سمجھدا، تھی نو تھی نہیں سی سمجھدا، بہن نو بہن نہیں سی سمجھدا، پتر نو پتر نہیں سی سمجھدا، بیوی نو بیوی نہیں سی سمجھدا، خامد نو خامد نہیں سی کوئی بیوی سمجھدی۔ مطلب یہ کہ ہے تے سارے رشتے، ماواں بھی ہے سن، پتر بھی ہے سن، دھیاں بھی ہے سن، بہناں بھی ہے سن، بھرا بھی ہے سن، خامد بھی ہے سن، بیویاں بھی ہے سن، لیکن انہاں دے حقوق انہاں نو ملے نہیں سن۔ انہاں دے حقوق اگر ملے نے تے میرے نبی علیہ الصلوۃ والسلام دی آمد دی برکت دے نال ملے نے، ورنہ عرب دی تاریخ پڑھ کے دیکھو، ماں دے نال اتنی بدسلوکی کیتی جاندی سی کہ اگر باپ فوت ہو گیا نا تے پتراں وچوں جڑا بڑا پتر ہوندا سی نا وہ اپنی سکی ماں نال نکاح کر لیندا، انی کچھ جہلیت سی اور انہاں رشتیاں تے انہاں کوئی ظلم و ستم ہو رہا سی۔ باپ فوت ہو گیا ہے تے پتراں وچوں جڑا بڑا پتر ہے نا وہ اپنی ماں نو اپنے نکاح وچ لے آوندا سی، اپنی ماں نال نکاح کر لیندا سی۔ کوئی ایسا نلائق پتر بھی ہوندا سی اپنی ماں نو اپنی لونڈی بنا لیندا سی، اپنی باندھی بنا لیندا سی، اور پھر انہاں نو اپنی وراثت وچوں خارج کر دیندا سی۔ لیکن جدو ماواں دے اوتے اتنا ظلم ہو رہا سی، ماواں دے اوتے اتنا ستم تے اتنا جبر و تشدد ہو رہا سی، اللہ رب العالمین دی ذات بابرکات نے ماواں دی ہاں نو سنیا تے خدا تعالی نے رحمت للعالمین عطا فرما دیتا، اور رحمت للعالمین نے دنیا دے اندر آ کے ارشاد فرمایا، اور دنیا والےو تسی اپنی ماواں دی قدر نہیں کرتے، تسی اپنی ماواں دا احترام نہیں کرتے، تسی اپنے ماواں دے حقوق ادا نہیں کرتے۔ سنو، میں جو تواڈے واسطے لے کے آیا وا، تواڈی ماں دے واسطے جو مرتبہ مقام لے کے آیا وا وہ اے لے کے آیا وا کہ الجنت تحت اقدام الامہات، میں لے کے کی آیا وا تواڈی ماں دے قدماں دے تھلے تواڈے واسطے جنت ہے۔ ہے کو دنیا دا ایسا مذہب، ہے کو دنیا دا ایسا مذہب جن نے ماں نو یہ مقام دیتا ہوئے؟ ہے کو دنیا دا ایسا مذہب جن نے ماں نو مرتبہ دیتا ہوئے؟ نہ یہودیت نے ماں نو مرتبہ دیتا ہے، نہ عیسائیت نے یہ مرتبہ مقام ماں نو دیتا ہے، نہ ہندویت نے ماں نو یہ مرتبہ دیتا ہے، نہ دہریت نے ماں نو یہ مرتبہ دیتا ہوئے۔ اگر ماں دے قدماں دے تھلے جنت اے مرتبہ تے مقام اگر دیتا تے میرے محمد عربی نے آ کے عطا فرمایا، اور حضور علیہ الصلوۃ والسلام نہ آندے تے ماں نو مرتبہ ملنا سی، ماں نو مقام ملنا سی۔ ماں نو یہ مرتبہ ملیا ہے، کیڑا مرتبہ کہ ماواں دے دل نرم گلابو تے قد کرن قبول جدائی تے پتراں دے ہر عیب چھپاون تے کدے نہ سنن بریائی تے کر دیون قربان خزانے کر لین قبول جدائی تے آزم او محروم مرادو تے جن ماں دی قدر نہ پائی۔ یہ مرتبہ مقام آ کے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے ماں نو عطا فرمایا، یعنی یہ کہہ لو کہ ماواں دے اوتے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا بڑا احسان ہے،
اگر حضور نہ ہوندے تے مقام ملدا نہ، یہ مقام اگر ملیا تے محمد عربی دے قدماں دے صدقے ملیا وے۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام نے پھر پریکٹیکل کر کے دکھایا وے، صرف مرتبہ مقام نہیں دسیا بلکہ پریکٹیکل کر کے دکھایا وے۔ حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام خطبہ جمعہ مسجد نبوی دے اندر ارشاد فرما رہے نے، مجمع نو چیردا ہویا ایک بندہ آیا، حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر آ کے حاضر ہویا تے حضور دے کن وچ کوئی گل بات کیتی۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خطبہ جمعہ سٹاپ فرما دیتا، روک دیتا، آپ ممبر تو تھلے تشریف لے آئے، مجمع نو چیر دے حضور علیہ الصلوۃ والسلام مسجد نبی دے سین دے اندر تشریف لے آوندے نے۔ آ کے دیکھا کہ مائی صاحبہ کھلوتیاں ہوئیاں نے، حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے اپنے کندھے مبارک تو چادر اتار کے تھلے وچھائی، تھلے وچھا کے عرض کیتی، ماں جی ایس چادر دے اوتے بیٹھ جاؤ۔ اس چادر دا تذکرہ رب العالمین نے قرآن پاک دے اندر بیان فرمایا ہے، یا ایھا المدثر، اے چادر اوڑھن والیا، یا ایھا المزمل، اے کملی اوڑھن والیا۔ او چادر دے تذکرے اللہ دے قرآن پاک دے وچ کیتے گئے نے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے اپنی چادر مبارک اپنے کندھے مبارک تو اتاری تے تھلے وچھا دتی، عرض کیتی، اماں جی اے چادر دے اوتے بیٹھ جاؤ۔ او مائی صاحبہ چادر دے اوتے بیٹھ جاندیاں نے، حضور علیہ الصلوۃ والسلام بھی تشریف فرما نے، مائی صاحبہ نے گلاں باتاں کرنیاں شروع کر دتیاں تے پھر حضور علیہ الصلوۃ والسلام سنتے نے پے، کدی حضور علیہ الصلوۃ والسلام گلاں باتاں پہ کردے نے تے مائی صاحبہ سندی ہے پئی۔ تھوڑی دیر گزری تے حضور علیہ الصلوۃ والسلام نے دیکھیا مائی صاحبہ اٹھ پیاں نے، حضور علیہ الصلوۃ والسلام بھی اٹھ پے نے، مائی صاحبہ چل پیاں نے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے چادر مبارک پھڑی تے اپنے موڈے اوتے رکھ لئی۔ حضور علیہ الصلوۃ والسلام مائی صاحبہ دے پیچھے پیچھے ٹر پئے، دو چار پیالیاں آگے ودا کرن واسطے گئے، الوداع کرن واسطے گئے، کوئی تحفہ پیش کیتا، کوئی نذرانہ پیش کیتا، کوئی تحفہ تے ہدیہ پیش کیتا۔ صحابہ کرام ویندے نے پئے، نبی کریم علیہ الصلوۃ والسلام اے مائی صاحبہ دا ادب و احترام پہ کردے نے، کون ہے مائی صاحبہ؟ نہ مکے دی رہن والی ہے نہ مدینے دی رہن والی ہے، کیڑی خوش نصیبہ مائی صاحبہ وے۔ اج سارے لوگ حضور علیہ الصلوۃ والسلام دا ادب کردے نے پئے۔ معراج دی رات نو مسجد اقصی دے اندر 1 لاکھ تے کئی ہزار نبیاں رسولاں پیغمبراں نے حضور علیہ الصلوۃ والسلام دا استقبال کیتا تے نالے ادب کیتا، نالے احترام کیتا، نالے تعظیم کیتی۔ جدوں معراج دی رات نو حضور علیہ الصلوۃ والسلام لا مکان دے اوتے جا رہے نے، رستے دے اندر 7 آسمان آئے، وہ 7 آسماناں دے فرشتے ساریاں عبادتاں ریاضتاں ساریاں تسبیحاں وغیرہ چھڑ کے رکوع و سجود قوما قیام چھڑ کے رکوع و سجود تے قوما قیام چھڑ کے حضور علیہ الصلوۃ والسلام دے استقبال واسطے ادب دے واسطے کھڑے ہو گئے، احترام دے واسطے کھڑے ہو گئے، جدا ساری کائنات احترام پہ کر دیے، جدا صحابہ کرام احترام کرتے ہیں، 1 لاکھ تے کئی ہزار نبی رسول پیغمبر جدا احترام پہ کرتے ہیں، سارے فرشتے جدا احترام پہ کرتے ہیں، ساری کائنات جدا ادب کر دیے بھائی احترام پہ کر دیے، اور ساری کائنات دا معظم تے مکرم اے مائی صاحبہ دا ادب و احترام پیا کردا ہے۔ ایکڑی خوش نصیبہ مائی صاحبہ وے۔ حضور علیہ الصلوۃ والسلام دے صحابہ اکھاں دے اشارے نال ایک دوجے نوں پوچھتے نے پئے، لیکن ہر کوئی کہندا مینوں نہیں پتا کون ہے، مینوں نہیں پتا کون ہے، مینوں نہیں پتا کون ہے۔ جدوں حضور علیہ الصلوۃ والسلام او مائی صاحبہ نوں الوداع کر کے واپس آئے، حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر صحابہ کرام نے عرض کیتی، یا رسول اللہ سمجھ نہیں آئی، ارشاد فرما دو، فضاد فرما دو، اے کون مائی صاحبہ سی جدا ادب و احترام تسی کیتا وے، تعظیم تسی کیتی ہے، ادب تسی کیتا وے، احترام تسی کیتا وے، یا رسول اللہ اے مائی صاحبہ کون ہے؟ حضور علیہ الصلوۃ والسلام نے اپنی سونی پیاری میٹھی زبان وچوں ارشاد فرمایا، او میرا کلمہ پڑھنے والےو، میری محبت دے گن گانے والےو، میرا کلمہ پڑھنے والےو، میرے غلامو سنو، اے تانوں نہیں پتا کون ہے؟ اے مینوں دودھ پلان والی میری مائی حضرت حلیمہ سعدیہ ہے۔ آپ نے فرمایا تانوں نہیں پتا ہے کون ہے؟ انہیں مینوں خود پلایا وے، اے میری رضائی ماں سکی نہیں، میری رضائی ماں حضرت حلیمہ سعدیہ وے۔ جب میرے نبی علیہ الصلوۃ والسلام دی چاہیے مقام ہے،
نبی پاک علیہ الصلوۃ والسلام دی دائی دا اے مقام ہے تے پھر میرے نبی علیہ الصلوۃ والسلام دی مائی دا کی مقام ہوے؟ جدو حضور دی دائی دا اے مقام ہے تے پھر حضور دی مائی دا کی مقام ہوئے گا؟ جن نے جمعہ نبی پاک علیہ الصلوۃ والسلام جن نے فرمایا خرج منی نور، حدیث پاک میں چاہتا ہے جناب آمنہ رضی اللہ تعالیٰ عنہ فرماؤندیاں نے میرے وچوں نور دار ہویا، میرے وچوں نور خارج ہویا، خرج منی نور، میرے وچوں نور خارج ہویا، اس نور دی روشنی دے نال مشرق بھی روشن ہو گیا، مغرب بھی روشن ہو گیا، شمال بھی روشن ہو گیا، جنوب بھی روشن ہو گیا۔ یا جمیلہ تو نبی ہے کیا سہانا نور ہے، آج میلاد نبی ہے کیا سہانا۔ آج رانا عبد الخالق صاحب نے گھر کیے، آج میلاد نبی ہے کیا سہانا نور، آج میلاد نبی ہے کیا سہانا نور ہے، آ گیا وہ نور والا جس کا سارا پورا مل کے آ گیا وہ جس کا سارا اپنا اپنا نا سارے حضور دے سنا خانہ چ لواو۔ میں کہنا وا تواڈے ساریاں دی حاضری لگنی چاہیے حضور دے میلاد دے وچ آ گیا وہ والا جس کا سارا سب نور اسے دے نورو تے اس دا نور حضورو، سب نور اسے دے نورو تے اس دا نور حضورو، اس نو تخت عرش دا ملیا تو موسیٰ نو کوہ تورو، جدے نور دے نال سورج پیا چمکدا ہے، جدے نور دے نال چند پیا چمکدا ہے، جدے نور دے نال تارے پہ چمکدے نے، جدے نور دے نال نبیاں دیاں نبوتاں چمکیاں، جدے نور دے نال رسولاں دیاں رسالتاں چمکیاں، جدے نور دے نال صحابہ دیاں صحابیتاں چمکیاں، جدے نور دے نال صدیق اکبر دی صداقت چمکی، جدے نور دے نال فاروق اعظم دی عدالت چمکی، جدے نور دے نال عثمان غنی دی شرافت چمکی ہے، جدے نور دے نال حضرت مولا علی شیر خدا دی شجاعت چمکی ہے، جدے نور دے نال حسن مجتبی دی سخاوت چمکی، جدے نور دے نال شہید کربلا دی شہادت چمکی، جدے نور دے نال ولیاں دی ولایت چمکی ہے، جدے نور دے نال غوثاں دی غوثیت چمکی ہے، جدے نور دے نال کتباں دی کتبیت چمکی ہے، جدے نور دے نال اسی تسی سارے چمک رہے پے کہ میں بھلا اپنے ماضی نو سی جاندا کہ نیازی نو، ہر پاسے تیری نسبت نے میرے نام دا رولا پا چھڈیا، گل لا کے کوجے کمرے نو لجپال نے کرم کما چھڈیا، مینوں منگنا پیا نہیں در در تو ایسا خیر سخی نے پا چھڈیا، جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا، یا رسول اللہ تو نے مجھے خرید کر انمول کر دیا، آ گیا وہ نور والا جس کا ساتھ پچھو بار نہیں یاری مل کے بولو، آ گیا نور والا جس کا ساتھ نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا، کملی والا آ گیا، تھا سویرا گیا، کملی والا آ گیا، تھا سویر۔ آپ نے اپنی مائی دا اینا، آپ نے اپنی دائی دا اینا ادب کیتا سی، کنا ادب کیتا ہے؟
خطبہ جمعہ چھڑ چھڑیا، خطبہ جمعہ سٹاپ کر دیتا، مجمع نو چیرتے حضور باہر تشریف لے آئے تے باہر آ کے پھر اپنی چادر لا کے اپنی دائی دے قدماں دے تھلے وچھا دیتی۔ اور اگر اس مقام دے تے حضور علیہ الصلوۃ والسلام دی مائی ہوندی جنہ دے بارے حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کاکا بلی ٹھہر جائے، چھڑ دو گل سنو غور دے نال توجہ کرو سنو، اگر اس مقام دے اوتے اس تھان دے اوتے حضور علیہ الصلوۃ والسلام دی مائی ہوندی جنہ دے بارے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا ہے، دنیا والےو سنو دیکھو، جس طرح خدا تعالیٰ دی ذات نے اج مینوں مقام عطا فرمایا ہے، میں نبیاں دا نبی ہاں، رسولاں دا رسول ہاں، صاحب کعبہ کو حسین ہاں، جد الحسن والحسین ہاں، اور ساری کائنات میرے واسطے پیدا کیتی گئی ہے، قرآن میرے تنازل ہویا ہے، اور وہ قرآن جہدے وچ تورات دا علم، انجیل دا علم، زبور دا علم، خدا نے مینوں نبیاں دا امام بنایا، رسولاں دا امام بنایا تے صاحب کعبہ کو حسین بنایا۔ اج جنہ خدا نے مینوں مرتبہ، مقام، درجہ، رتبہ، مرتبہ عطا فرمایا ہے، میرے پیچھے صحابہ کرام دیاں صفاں بنیاں ہوندیاں، میں مصلی تے کھلوتا ہوندا تے نماز پڑھا رہا ہوندا، نماز دے وچ سورۃ فاتحہ دی تلاوت کر رہا ہوندا، تلاوت دے دوران میری ماں حضرت آمنہ اگر ہوندی، میری ماں مینوں پکار دی ابنی محمد، حضور علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں نماز نو چھڈ کے اپنی ماں دی خدمت وچ حاضر ہو جانا۔ یہ مرتبہ مقام ماں نو کنے دتا؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے جوڑیاں دی خیرات ملی۔ لیکن حضور علیہ الصلوۃ والسلام دی آمد تو پہلے ماں دا کی حال سی، اور اج اے ماں نو مرتبہ مقام ملیا ہے، جے قدماں وال ویکھو تے قدماں دے تھلے جنت ہے، ماں دے قدماں وال ویکھو تے قدماں دے تھلے جنت ہے، تے جے ماں دا چہرہ ویکھو، باپ دا بھی نال ہے، میری ماں دا نہیں باپ دا بھی، متے کوئی آکھے میری ماں دا ہی تے باپ نو پاویں بھول جاوے، ادھا کم نہیں، ماں نو بھی ویکھے تے باپ نو بھی ویکھے، دونوں دا دیدار کرے، اللہ تعالی مقبول حج دا مرتبہ مقام عطا فرماندا۔ صحابہ نے عرض کی یا رسول اللہ اگر کوئی ایک مرتبہ ویکھے ایک حج دا ثواب، فرمایا ہاں۔ یا رسول اللہ دو مرتبہ ویکھے 2 اجر دا ثواب، فرمایا ہاں۔ یا رسول اللہ 100 مرتبہ ویکھے تو 100 اجر دا، فرمایا ہاں۔ یا رسول اللہ 4 مرتبہ ویکھے 4 اجر دا ثواب، آپ نے فرمایا ہاں۔ یا رسول اللہ صبح تو لے کے شام تک سارا دن اگر 1000 مرتبہ اپنے والدین دا دیدار کرے تے 1000 اجر دا ثواب۔ اللہ تعالیٰ دے پیارے محبوب نے فرمایا خدا دی بارگاہ وچ کسی چیز دی کمی ہے ہی نہیں، اللہ تعالیٰ دی بارگاہ وچ کسی شے دی کمی، اگر کوئی 1000 مرتبہ دیکھے گا اللہ تعالیٰ انہوں 1000 حجاں دا ثواب عطا فرمائے گا۔ اے تن میرا چشمہ ہووے تے میں مرشد ویکھنا رجاں تے لولو دے منڈے لکھ لکھ چشمے تے میں ایک کھولا ایک کچا تے اتنا دٹیا مینو صبر نہ آوے تے میں ہور کدے والے پچا تے مرشد دا دیدار ہے باہو تے مینوں لکھ کروڑا
آؤ ہن ذرا باپ دے کول چلنے ہاں. نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آمد تو پہلے باپاں دا کی حال سی؟ باپاں دا یہ حال سی کہ باپ اگر بڈھا ہو جاندا سی نا، باپ اگر بڈھا ہو جاندا سی تے اونوں گھروں کڈ کے نا باہر جنگل وچ چھڈ آوندے سن، ایک جھونپڑی دے وچ چھڈ آوندے سن. لے بھئی ایتھے ہی رہ، باقی دی جنی تیری زندگی ہے نا اے ایتھے ہی گزار. اے باپ دا حال سی ادوں. محمد عربی صلی اللہ علیہ وسلم دے قدم مبارک زمین دے اوتے لگے. حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا ماں دے قدماں تھلے جنت ہے تے باپ جنت دا دروازہ ہے. ماں دے قدماں تھلے بولو، جدی ماں دے قدماں تھلے جنت وہ بولیا جے. ماں دے قدماں تھلے جنت ہے تے جنت وچ تے بندہ تاں ہی جاوے نا کہ دروازے وچوں گزرے گا، دے دروازے چ لنگے گا. تے جے دروازے نو ٹپ کے جاوے گا یا دیوار نو ٹپ کے جاوے گا تے پھر لوکی کی کہن گے بندہ نہیں جے کوئی چور ہوندا جے پیا، یہ کولو بچیا جے دا خیال کریا جے، ایسا نہ لاندا جے پیا، دیوار ٹپدا جے پیا. دروازے جو جانا ہے، اندر جانا تے کتھوں نہیں جانا بولو، دروازے جو جانا ہے. تے دروازہ کون ہے؟ باپ. فرمایا ماں دے قدماں تھلے جنت تے باپ جنت دا دروازے کو جاؤ گے، دروازے کو جاؤ گے دروازہ اندر لنگن دے گا نا. اس واسطے ماں دے مقام نو بھی سمجھو تے باپ دے مقام نو بھی سمجھو. آؤ ہن ذرا دھی دا خیال کریے. دھی دا کی حال سی حضور علیہ الصلوۃ والسلام دی آمد تو پہلے؟ بچیاں دا کی حال سی؟ بچیاں دا حال اے سی، دھیاں دا حال اے سی کہ اگر کسے دے کافر دے گھر وچ دھی پیدا ہو جاندی سی، حضور علیہ الصلوۃ والسلام دی آمد تو پہلے اگر گھر وچ دھی پیدا ہو جاندی سی تے اس گھر وچ صفے ماتم وچ جاندی، تھوڑی پی جاندی سی. لوگ افسوس واسطے ہوندے نے، بڑا افسوس ہویا یار تیرے گھر وچ دھی پیدا ہو گئی، بڑا دکھ لگا تیرے گھر وچ دھی پیدا ہو گئی، بڑا صدمہ ہویا تیرے گھر وچ دھی پیدا ہو گئی. مکان دے اوتے سفید رنگ دا جھنڈا لگ جاندا سی، گھر وچ صفے ماتم وچ جاندی سی، تھوڑی پی جاندی سی. اور او باپ کدی نظر چک کے باہر نہیں سی نکلتا کہ لوگ مینوں کی آکھن گے جوائی والا بنے گا ایک نہ ایک دن، اے دماد والا بنے گا. او باہر شرمندگی دی وجہ تو بچی دا باپ باہر نہیں سی نکلتا ہوندا. اینی کو نوست بچی دی سمجھا جاندا سی، بچی نو دھی نو اینا کو منوس سمجھا جاندا سی کہ لوگ شرمندے ہوندے سن. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے دنیا دے اوتے تشریف لیا کے باپا تے احسان کیتا، ماواں تے احسان کیتا تے بچیاں دے بارے دھیاں دے بارے ارشاد فرمایا لوگوں اور جس بچی نو تسی منحوس سمجھدے ہو تانوں نہیں پتا اگر گھر وچ بچی پیدا ہوئے تے کنیاں اللہ تعالی دی رحمتاں دا نزول ہوندا ہے. تانوں نہیں پتا گھر وچ بچی پیدا ہوئے تے کنیاں خدا تعالی دی رحمتاں نازل ہوندیاں نے. میرے تے تیرے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، آپ نے فرمایا دھی دا کی درجہ ہے، دھی دا کی مقام ہے. آپ نے فرمایا جنوں خدا تعالی ترے دھیاں عطا فرمائے، جنوں اللہ تبارک و تعالی ترے دھیاں عطا فرمائے او اپنی دھیاں دی دینی اخلاقی سماجی روحانی تربیت کرے. اللہ دا قرآن پڑھاوے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث پڑھاوے، دین دا علم سکھاوے، شریعت دے علوم دے زیورات نال مزین و آراستہ کرے. حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا دین دی دین دا علم پڑھان تو بعد دین دے علوم دے زیورات نال مزین و آراستہ کران دے نال اخلاقی طور تے سماجی طور تے اپنی بچی نو پڑھاوے سکھاوے تربیت کرے دین دی تعلیمات دے مطابق، پھر فی سبیل اللہ انہاں بچیاں دا نکاح کر دے. حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں تے او قیامت والے دن ان اکٹھے ہوواں گے جویں او دو انگلیاں کٹھیاں نے.
اے جویں دو انگلیاں کدیاں نے اس طرح بجنا جویں ایک دوجے دے قریب نے اسی طرح میں تے او بچی دا باپ ایک دوجے دے قریب ہوواں گے میں تے او باپ بچی دا ایک دوجے دے قریب ہوواں گے جڑا باپ اپنی دھیاں دی پرورش کردا ہے اپنے دھیاں نو پالدا ہے رزق حلال دے نال تعلیم دیندا ہے فی سبیل اللہ نکاح کر دیندا ہے صحابہ کرام نے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدیاں دو دھیاں ہون انہوں بھی یہ مرتبہ ملے گا حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہاں انہوں بھی یہ مرتبہ ملے گا نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر عرض کیتی صحابہ کرام نے یا رسول اللہ ایک جدی بچی ایک ہوے گی انہوں بھی ایک مرتبہ ملے گا یا نہیں ملے گا آپ نے فرمایا انہوں بھی ملے گا نبی علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر صحابہ نے عرض کیتی یا رسول اللہ جدی ایک دھی بھی نہ ہوے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدی ایک دھی بھی نہیں ہوتا میں جو ہے وہاں میں جو ہے وہ کسی دے کولوں دھی لے کے پالے او دی پرورش کرے او دی تربیت کرے او دا فی سبیل اللہ نکاح کر دے او بھی میرے قریب قیامت والے دن اتنا ہی ہوے گا جویں دو انگلاں ایک دوجے دے قریب نے دوسری حدیث پاک نبی میرے نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا قیامت والے دن اے دھیاں جڑیاں نے اے بندے تے دوزخ دے درمیان پردہ بن جان گیاں دوزخ دے بندے دے درمیان پردہ بن جان گیاں یعنی باپ دے اور دوزخ دے درمیان جہنم تے عذاب تے اس بندے دے درمیان پردہ بن جان گیاں جویں دیوار پردہ بنی ہوئی ہے پردے دا مطلب کی ہوندا ہے پردے دا مطلب یہ ہوندا ہے نہ ادھروں بندہ ادھر جا سکدا ہے نہ ادھروں بندہ ادھر آ سکدا ہے درمیان وچ پردہ ہوے اس واسطے آنا جانا بند ہو جاندا ہے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے تیاں اے بچیاں قیامت والے دن تواڈے واسطے جہنم دے اگے پردہ بن کے کھلو جان گیاں پردہ بن کے کھلو جان گیاں اس واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دھیاں دے اوتے احسان فرمایا دھیاں نو مرتبہ دے مقام عطا فرمایا نبی کریم علیہ الصلوۃ والسلام نے خاوند نو کی مقام عطا فرمایا ہے پھر بیوی والے پاسے بھی جانے ہوں سنو خاوند اللہ تعالیٰ نے کی مرتبہ تے کی مقام رکھیا ہے شریعت مصطفیٰ دے اندر قرآن پاک دے اندر حدیث پاک دے اندر اٹھا کے دیکھو سیرت دیا کتاباں حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر صحابہ کرام بیٹھے ہوئے نے صحابہ کرام حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر بیٹھے ہوئے نے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے شریف فرمان نے ایک اونٹ آیا اونے اوندیاں ساری حضور علیہ الصلوۃ والسلام دے قدماں وچ سجدہ کیتا ہے ایک اونٹ آیا اونے اوندیاں ساری حضور دی بارگاہ دے اندر بولو کی کیتا ہے حضور دی بارگاہ دے اندر جن کے قدموں میں سجدہ کرے جانور جن کے قدموں میں سجدہ کرے جانور منہ سے بولے شجر دے گواہی حجر وہ ہے محبوب رب مالک بہروبر صاحب رجعت شمس و شکر قمر نائب دست قدرت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے جنوں جنوں آندا پڑھو جنوں نہیں آندا ہونا پڑھو میں تے کہنا وا تانوں سارے نوں آندا ہے تے آن دے باوجود کوئی بخیلی کنجوسی کرے تے پھر اللہ تو پاوے گا مل کے پڑھو مصطفیٰ جانے پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت لاکھوں مصطفیٰ جانے رحمت لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں اس اونٹ نے آندیاں ساری حضور دی بارگاہ دے اندر سجدہ کیتا حضور دی بارگاہ دے اندر سجدہ کیتا تے نالے کن وچ اپنی زبان دے وچ کچھ عرض و معروض کیتی اے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ ہے جتھے اونٹ بھی آندے نے تے عرض و معروض پہ کردے نے چڑیاں آندیاں نے تے عرض و معروض پیاں کردیاں نے حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر جانور آندے نے پرندے آندے نے درندے آندے نے عرض و معروض پہ کردے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام ساریاں دیاں بولیاں نو سنتے بھی نے پے سمجھدے بھی نے پے تے انہاں دیاں عرضاں پوریاں بھی پہ کردے نے حضور علیہ الصلوۃ والسلام ساریاں دیاں بولیاں سنتے نے پے
سارے حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر عرض پہ کرتے نے اے حضور دی بارگاہ میں اللہ تعالیٰ قرآن پاک وچ فرماوندا ہے وما ارسلنا من رسول الا بلسان قومه ہی، میں جس رسول نو جس قوم وال بھیجیا وے او دی بولی سکھا کے بھیجیا وے، جس قوم دے وال حضرت آدم علیہ السلام آئے اس قوم دی بولی اللہ تعالیٰ نے سکھا کے بھیجیا ہے، جس قوم دے وال اللہ تعالیٰ نے لوط علیہ السلام نو بھیجیا اس قوم دی بولی سکھا کے بھیجیا، جس قوم دے وال جناب یونس علیہ السلام نو بھیجیا اس قوم دی بولی سکھا کے بھیجیا، جس قوم دے وال جناب موسیٰ علیہ السلام نو بھیجیا اس قوم دی بولی سکھا کے بھیجیا، جس قوم دے وال حضرت شعیب علیہ السلام نو بھیجیا اس قوم دی بولی سکھا کے بھیجیا، جس قوم دے وال حضرت لوط علیہ السلام نو، حضرت ابراہیم علیہ السلام نو، اسماعیل علیہ السلام نو، زکریا علیہ السلام نو، یحییٰ علیہ السلام نو، ہود علیہ السلام نو، جس نبی نو جس قوم والے بھیجیا ہے اس قوم دی بولی سکھا کے بھیجیا ہے۔ آؤ تکو میرے نبی علیہ السلام نو اللہ تعالیٰ نے ایک محلے دا رسول نہیں بنا کے بھیجیا، ایک گلی دا رسول نہیں بنا کے بھیجیا، ایک پنڈ دا رسول نہیں بنا کے بھیجیا، ایک ضلع دا رسول نہیں بنا کے بھیجیا، ایک شہر دا رسول نہیں بنا کے بھیجیا، حضور علیہ السلام نو ایک ڈویژن دا رسول نہیں بنا کے بھیجیا، حضور علیہ السلام نو اللہ تعالیٰ نے ایک صوبے دا رسول نہیں بنا کے بھیجیا، ایک ملک دا رسول نہیں بنا کے بھیجیا، ایک بر اعظم دا رسول نہیں بنا کے بھیجیا، ایک جہان دا رسول نہیں بنا کے بھیجیا۔ یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نو ساری کائنات دا رسول بنا کے بھیجیا وے، درندیاں دا رسول، چرندیاں دا رسول، پرندیاں دا رسول، انساناں دا رسول، حیواناں دا رسول، بے زباناں دا رسول، بے جاناں دا رسول، اللہ تعالیٰ نے اپنے محبوب علیہ السلام نو ساری کائنات دیاں بولیاں سکھا کے بھیجیا ہے۔ بلند آواز سارے بولو، بلند آواز بولو۔ جی تھی ساتھ دو تو میں تے ماحول کے اندر تاری مرضی کے مطابق سیت پاک کا ترجمہ کر دینا وا۔ اللہ تعالیٰ نے فرمایا میں ساریا مخلوقاں دیاں بولیاں سکھا کے اپنے رسول نو بھیجیا ہے، آقا تے دیوار تے غلام دیاں ٹولیاں، آقا تے دیوار تے غلام دیاں ٹولیاں۔ اللہ تعالیٰ مدینے لے جاوے، مل کے پڑھو آقا تے دیوار تے غلام دیاں، نہیں پڑھیا جانا تو ڈھول آ کے پڑھ لو، مل کے پڑھو آقا تے دیوار تے غلام دیاں، غلاماں دیاں ٹولیاں، ایک سنن والا ہزار دیاں بولیاں، ایک سنن والا ہزار دیاں، ہزار بھی تھوڑے نہ ایک سنن والا اوے لکھاں دیاں بولیاں، ایک سنن والا بھائی لکھاں دیاں، لکھویں تھوڑے نے نبی پاک علیہ السلام نو، اس تو بھی زیادہ اللہ تعالیٰ نے علم عطا فرمایا ہے، ایک سنن والا کروڑا دیاں بولیاں، ایک سنن والا کروڑا دیاں۔ وہ اونٹ آندا ہے آ کے نبی پاک علیہ السلام دے قدماں دے وچ سجدہ پیا کردا ہے۔ صحابہ نے عرض کیتی یا رسول اللہ اے اونٹ کوئی تواڈے نال بہت ہی محبت کردا وے، اسی بھی محبت کرنے ہاں، اسی انہاں نالوں ود کے تواڈے نال محبت کرنے ہاں، تواڈے نال پیار اسی انہاں نالوں ود کے کرنے ہاں، اے کوئی ساڈے نال بہت ہی محبت نہیں کردا، تے جے اے تانوں سجدہ پیا کردا ہے محبت دی وجہ تو تے یا رسول اللہ سانوں بھی حکم دو اسی تانوں سجدہ کریے۔ حضور علیہ السلام نے فرمایا نا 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 نا، میری شریعت وچ اللہ تو سوا کسی نو سجدہ کرنا جائز نہیں، پاویں ہوے عبادت دا تے پاویں ہوے ادب دا، حالانکہ ادب دا سجدہ پہلیاں شریعتاں وچ جائز سی، شریعت مصطفیٰ وچ حرام ہے، عبادت دا سجدہ پہلیاں شریعتاں وچ اللہ تو سوا کسی نو شرک سی، اور شریعت محمدی دے وچ بھی اللہ تو سوا کسی نو شرک ہے، کسی نو سجدہ نہیں کرنا، سجدہ کرنا تے صرف اور صرف کرنا کینوں کرنا، بولو بولو بولو، اللہ نو سجدہ کرنا ہے،
اے جھوٹے الزام لاندے ہو سنیاں دے اوتے تو فلانے دربار تے جا کے سنی سجدہ کر دینا فلانے دربار تے جا کے سنی سجدہ متھا ٹیک دینے اسی سجدہ نہ کرنے اللہ تو سوا کسے بھاوے کوئی نبی ہوے تے بھاوے کوئی ولی ہوے نہ اللہ تو سوا کسے نو سجدہ کرنے تے نہ کرن دا حکم دینے جڑا کردا وے وہ اپنی ذمہ داری تے کردا ہے اپنی جہالت دی وجہ تو کردا ہے کردا تے بعد انہوں پوچھو تے صحیح تو کیتا کی ہے وہ سجدہ کیتا ہی ہے ویسے تظیم کیتی ہے تے جو آکے سجدہ نہیں کیتا تسی آکو کیتا وے وہ آکے نہیں کیتا تسی آکو کیتا وے تے پھر تے دھکے شاہی ہوئی نا تے دھکے شاہی فتویٰ دھکے شاہی نہ نہیں لایا جاندا اللہ تو سوا کسی نو سجدہ کرنا شرک ہے عبادت دا سجدہ اللہ تو سوا کسی نو کرنا شرک ہے اور تعظیم دا سجدہ اللہ تو سوا کسی نو کرنا حرام ہے اسی حضرت مجدد الفسانی رحمت اللہ تعالی علیہ دے غلام ساڈا سر کٹیا دے جا سکدا وے لیکن اللہ تو سوا کسی نو سجدہ نہیں کیتا جا سکدا نال سجدہ کرن دیاں کچھ شرطاں ہوندیاں نے ایویں جھٹ پڑ انا مارے انی نو کسون وجے تھمی نو ایویں نہیں جھٹ پڑ سجدہ فتوا لا دینا چاہیے لے لو سجدہ کیتا فلانے نے سجدہ کیتا فلانے نے سجدہ کیتا دب بندہ جاری نو چوم لیندا سجدہ ہو جاندا قبر نو چوم لے کو سجدہ ہو جاندا تے جو چومنا سجدہ ہے جے قبر نو چومن دا نام سجدہ ہے تے تسی صبح تو لے کے شام تک کاکیاں نو کنی واری چومدے ہوندے ہو پھر وہی سجدہ ہو گیا او چومنا ہو رے سجدہ بولو بولو چومنا ہو رے سجدہ جدو سجدہ کریے کی زمین دے تے لگنا چاہیے دوویں پیر دوویں گوڈے دوویں ہاتھ نک تے متھا متھا نک دوویں ہاتھ دوویں گوڈے تے دوویں پیراں دیاں انگلیاں دے پیٹ زمین دے اوتے لگن تے پھر ہوندا سجدہ انہاں وچوں گوڈے نہ لگن پھر بھی سجدہ نہیں ہو سکدا ہاتھ نہ لگن پھر بھی سجدہ نہیں ہو سکدا دوویں پیراں دیاں انگلاں زمین تو کتھیاں چکنیاں جان پھر بھی سجدہ نہیں ہوندا تے دوجے نمبر تے سجدہ کرن دی نیت ہوے گی تے سجدہ ہوے گا نا سجدہ ہے سجدے دی نیت ہی کوئی نہیں تے تیجے نمبر تے سبحان ربی الاعلی پڑھیا جاوے گا تے سجدہ ہوے گا نا اس واسطے یہ سجدہ ہے ہی نہیں سجدے دے واسطے نیت دا ہونا ضروری ہے انما الاعمال بالنیات عملاں دا دار و مدار نیتاں دے اوتے وے تے اونٹ ہے نا وہ انسان نہیں وہ شریعت دا مکلف نہیں وہ بے زبان ہے انہوں اینی سمجھ نہیں اینی عقل نہیں اینا شعور نہیں وہ شریعت حکم تو بری ذمہ ہے وہ سجدہ پیا کرتا وے صحابہ کرام نے عرض کی یا رسول اللہ سانو حکم دو اسی بھی تو سجدہ کریے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا میری امت وچ اللہ تو سوا کسی نو سجدہ کرنا جائز نہیں اگر جائز ہوندا اللہ تو سوا کسی نو سجدہ کرنا جائز ہوندا تے میں عورتاں نو حکم دیندا ہے اپنے خامد نو سجدہ کریا کرو اے جے خامد دا مقام شریعت محمدی دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے آ کے شوہراں دے اوتے خامداں دے اوتے اینا آسان کیتا ہے فرمایا کہ میں اگر اللہ تو سوا کسی ہور نو سجدہ کرن دا حکم دیندا تے میں عورتاں نو حکم دیندا کہ اپنے خامد نو سجدہ کرن یعنی عورت دے اوتے خامد نو اللہ تعالیٰ نے اینا مرتبہ تے اینا مقام عطا فرمایا اینا درجہ تے اینا رتبہ عطا فرمایا سمجھنا چاہیے گل نو اینی شان اینی عظمت اینا مقام اور کسی ذکر چیز دا ذکر نہیں کیتا سجدہ دا ذکر کیتا ہے کیونکہ سجدہ تعظیم دی انتہا ہوندی ہے سجدہ ادب دی انتہا ہوندی ہے فرمایا سجدہ میں عورت نو حکم دیندا کہ اپنے خامد نو سجدہ کر دی تے جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے خامد دا اینا مقام بیان فرمایا وے تے سانو تانوں سارے نو سمجھنا چاہیے نا کہ خامد دا کتنا مقام ہے انج نہیں کرنا چاہیے اپنا خامد پاوے جنہ مرضی سیانا بیانا عقل مند فیصلے کرنے والا ہوئے تے او دے فیصلے نوں ریجیکٹ کر دینا تے پھر پاوے کوئی دوجا تیجا ایرا وغیرہ نتھو خیرا آ کے کہہ دے آ کام کرو ٹھیک ہے جی آ جو کچھ کہندا پیا صحیح کہندا پیا پیر صاحب سن ماشاءاللہ بڑی انہاں دی عزت بڑا انہاں دا مقام بڑا انہاں دا وقار او باہر ماشاءاللہ پیر بنیا پھردا سی تے گھر کو انہوں پوچھدا ہی نہیں سی ہے او نے کہا میں کسی نہ کسی طریقے دے نال ہن میں سمجھاواں او باہر گیا نا اپنا کوئی جنتر منتر کوئی علم وغیرہ پڑھیا پڑھ کے جدوں باہر نہ ہن پرواز کیتی اڑدا اپنے مکان دی چھت دے اوتے اپنے مکان دے ویڑے اوتے آ گیا
بیوی تھلے کو چاول چکتی سی پی دال صاف بھی کرتی سی، وہ چلتی چلتی نظر پی گئی اتنے، انہیں آخیا واہ بلے بلے سبحان اللہ کیسی گل ہے، پیر صاحب اڈن ڈے نے، پیر صاحب تے آ نے نا، بولو پیر صاحب تے اے نے نا جڑے ہوا وچ پرواز پہ کرتے ہیں، ہوا وچ اڑتے ہیں پے۔ اچھا کافی دیر تک دل کرتا ہے ہونی تھلے آوے تو میں ہونی یہ بیعت کر کے دی مرید بن جاواں، یہ سوچن نہیں سی، واپس چلا گیا۔ شام نو آیا گھر آ کے روٹی پانی، اگوں جواب ملیا کہ تینوں نہیں پتا تم ہی پیر بنیا پھرنا میں، آ ویکھ پیر تے وہی نا جڑا اج آسماناں تے اڈن ڈیا سی، پیر تے او ہے جڑا آسماناں دے اوتے اڈن ڈیا سی۔ اس آکھیا اونوں پیر من نہیں، ہاں وہ پیر ہے ہی ہوے، بولو پیر تسی سوچی پی گئے ہو، تسی فکر نہ کریا جی، تسی ماشاءاللہ اللہ تعالیٰ تانوں بھی اور عزت عطا فرمائے، او پیر تے ہے ہی ہوے۔ اس آکھیا پھر یہ پیر ہے آئی دو تر مرتبہ اخوا گے نا، اس آخیا انہوں پیر من نہیں ہے، آہو انہوں پیر من نہیں ہے، پیر ہے آئی ہوے۔ اس آخیا چلیے جی وہ تے میں ہی سا، بولو وہ تے میں ہی سا، ہاں اچھا تو ہے، آہو یہ تا ہی ڈنگا ڈنگا جان ڈے ہیں، پتہ چل گیا نا یہ وہ سی، نال ہی نقص کر دیتا۔ مطلب یہ کہ گل نو سمجھنا چاہیے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جو عورت نو مقام عطا فرمایا وہ خیال کرے، جو دھی نو مقام عطا فرمایا وہ خیال کرے، جو بہن نو مقام عطا فرمایا وہ خیال کرے، جو باپ نو مقام عطا فرمایا وہ خیال کرے، جو ماں نو مقام عطا فرمایا وہ خیال کرے۔ یہ نہیں کہ ایک دوسرے کے پیچھے لگ کے وہ بگاڑ لو، وہ پیچھے لگ کے وہ بگاڑ لو، وہ پیچھے لگ کے وہ بگاڑ لو۔ بہو رات صبح صبح جانا سی کام تے ڈیوٹی اتنے، پتر نے جانا سی سکولے، بہو نے جانا سی دفتر تے پتر نے جانا سی سکول، تے ماں بھی روٹیاں پکاوے، گھر والی روٹیاں بھی پکاوے، تے روٹی پہلی تھلے لبھی نا، تے ماواں دی ہوندی فطرت، انہاں نے کیتا کہ او اپنے پتر نو ترجیح دے چھڑدیاں، جس وقت پتر نو ترجیح دیندے ہویا روٹی لائی توے تو او دے اگے رکھ دیتے، او ساڈے اونوں چڑھ گیا غصہ، بہوراں نو چڑھ گیا، بولو بہوراں نو چڑھیا غصہ، اس آکھیا اللہ چلی جئی نہ ہوے، ختم تیرا میں وا کے اے وے، بولو ختم تیرا میں وا کے اے وے، او بول کے گواندی ہے پتر میرا اے وے کہ تو وے، پتر میرا اے وے کہ تو وے۔ انہاں نہ منا بچہ کو بولے ابو جی امی تہاڈی ہے کہ میری ہے؟ مطلب یہ ہے کہ اللہ تعالیٰ دی ذات با برکات نے رشتیاں دی تقسیم کیتی ہے، باپ نو باپ دی تھان تے رکھو، دھی نو دھی دی تھان تے رکھو، ماں نو ماں دی تھان تے رکھو، بہن نو بہن دی تھان تے رکھو، پتر نو پتر دی تھان تے رکھو، سارے رشتیاں ناتیاں دا آپس دھیان رکھنا چاہیے۔ اللہ تعالیٰ دی ذات با برکات نے انہاں رشتیاں نو مرتبہ تے مقام عطا فرمایا ہے، تے کدے صدقے اپنے محبوب دے قدماں دے صدقے عطا فرمایا ہے۔ تے جدوں ماواں نو مقام ملیا، باپاں نو مقام ملیا، بہناں نو مقام ملیا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حالانکہ سکی بہن کوئی نہیں سی، حضور علیہ الصلوۃ والسلام کلے پیدا ہوئے، نہ آپ دا سکا کوئی بھرا سی نہ کوئی آپ کی سکی بہن سی، لیکن جدو حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا دی بیٹی جدا نام سی حضرت شیمہ اور ایک بیٹی جدا نام سی انیسہ، حضرت حلیمہ سعدیہ دیاں دو بیٹیاں سن، نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں دو رضائی بہناں سن، تو جناب حبیب کبریا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر جدو حضرت شیمہ آئی رستے دے اندر صحابہ اکرام دے پہرے بیٹھے ہوئے نے، کوئی اگے نہیں جا سکتا، جناب شیمہ رضی اللہ تعالی عنہا صحابہ اکرام پہرے دی پرواہ کرن تو بغیر اگے گئی، انہاں پوچھا کون ہے کتنے چلی ہیں بی بی کتنے چلی ہیں، رستے سے ساڈے نال گل پہلا کر، آپ نے فرمایا جناب شیمہ نے فرمایا تانوں نہیں پتا میں تہاڈے نبی دی باجی لگنی ہاں، بولو میں تہاڈے نبی دی باجی لگنی ہاں۔ تے جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ جناب شیمہ آئی تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بہناں والا سلوک فرمایا، خالی نہیں موڑیا کچھ دے کے موڑیا سی، اس واسطے رب العالمین دی ذات با برکات نے مقام عطا فرمایا، نبی دے صدقے ماواں نو مقام عطا فرمایا، حضور دے صدقے باپاں نو مقام عطا فرمایا، حضور دے صدقے بہناں نو مقام عطا فرمایا، حضور دے صدقے بھراواں نو مقام عطا فرمایا، حضور دے صدقے دھیاں نو مقام عطا فرمایا، حضور دے صدقے پتراں نو مقام عطا فرمایا۔ اگر نبی پاک علیہ الصلوۃ والسلام تشریف نہ لیاوندے، ماواں دی قدر نہ ہوندی،
باپاں دی قدر نہ ہوندی باپاں نو باپاں دے حقوق باپاں نو انہاں دے حقوق نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دیوائے ماں نو ماں دے حقوق دیوائے باپ نو باپ دے حقوق دیوائے دھی نو دھی دے حقوق دیوائے بھرا نو بھرا دے حقوق دیوائے بہن نو بھرا دے بہن نو بہن دے حقوق دیوائے جس وقت انہاں نو رنگ لگ گئے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے صدقے انہاں سارے رشتیاں ناتیاں نو رنگ لگ گئے انہاں خوش ہو کے پھر کیا آ گیا ہے تمہارا ہمارا نبی آ گیا ہے تمہارا جنہ جنہ کا نبی آیا مل کے کیا تو وہ آ گیا ہے تمہارا ہمارا نبی آ گیا ہے جشن میلاد گھر گھر مناؤ سبھی جشن میلاد گھر گھر مناؤ سبھی آ گیا ہے تمہارا ہمارا نبی آ گیا ہے تمہارا ہمارا نبی آ گیا ہے تمہارا حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر آ کے اس اونٹ نے جدوں سجدہ کیتا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر آ سجدہ کرن تو بعد پھر اپنا منہ حضور دے کناں دے نال لایا جدوں حضور علیہ الصلوۃ والسلام دے کناں مبارکاں دے نال اونٹ نے اپنا منہ لایا تے بڑ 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 اپنی زبان وچ کوئی گل بات کیتی میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام او ذات نے جڑے دور والیاں دی وی سنتے نے نزدیک والیاں دی وی سنتے نے آج جنہوں نے تسی ووٹ دیندے ہو جنہاں دے نعرے مار دیو فلانا ایم پی اے زندہ باد فلانا ایم این اے زندہ باد فلانا ممبر زندہ باد فلانا کونسلر زندہ باد وہ ووٹ لین تو بعد تہاڈی سندا ہی نہیں ووٹ لین تو بعد جدو کامیاب ہو جاتا ہے تہاڈی سندا ہی نہیں میرے نبی علیہ الصلوۃ والسلام نال بے وفائی کرن والے ہو کناں دے نال وفا پہ کر دیو جنہ دنیا وچ بھی کم نہیں ہونا قبر دے اندر بھی کم نہیں ہونا حشر دے اندر بھی کم نہیں ہونا او دے نال وفا کرو جن دنیا وچ بھی کم ہونا ہے قبر وچ بھی کم ہونا ہے حشر وچ بھی کم ہونا ہے حضور علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں تہاڈا درود سننا وا ایک حدیث پاک وچ آندا ہے میری قبر دے اوتے اللہ تعالی دی ذات نے ایک ایسا فرشتہ مقرر فرمایا ہے میرے ول توجہ کرو یار حضور علیہ الصلوۃ والسلام فرماندے نے میری قبر دے اوتے اللہ تعالی نے ایک ایسا فرشتہ مقرر فرمایا ہوئے او فرشتہ مشرق والیاں دی آوازاں وی سندا ہے مغرب والیاں دی آوازاں وی سندا ہے شمال والیاں دی آوازاں وی سندا ہے جنوب والیاں دی آوازاں وی سندا ہے ساری دنیا دی آوازاں سندا ہے اگر کوئی میرے اوتے درود پڑھدا ہے فرشتہ عرض کردا ہے یا رسول اللہ جناب رانا خالق صاحب دے گھر وچ بیٹھ کے فلانے تہاڈے غلام نے تہاڈے اوتے درود پڑھیا ہے یا رسول اللہ قبول فرما لیا جے یا رسول اللہ قبول فرما لو حضور علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایک حدیث پاک وچ جڑا بہتی محبت نال میرے اوتے درود پڑھدا ہے میں او دا درود اپنے کناں دے نال سن وی لینا تے نالے اونوں پہچان وی لینا وا تکبیر اللہ نعرہ رسالت نعرہ حیدری یا حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں تہاڈا درود اپنے کناں نال سننا وا جڑا محبت نال پڑھدا ہے الصلاۃ والسلام علیکا یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیکا یا سیدی یا حبیب اللہ شہنشاہ مدینہ صلاۃ و سلام ذرا مدینہ پاک دی حاضری دا تصور کر کے بولو مل کے شوق نال ذوق نال پیار نال محبت نال مجبور ہو کے نہیں مسرور ہو کے پڑھو نفرت نال نہیں بلکہ محبت نال پڑھو اے شہنشاہ مدینہ صلاۃ اے شہنشاہ مدینہ صلاۃ و سلام زینت عرش معلا صلاۃ و سلام زینت عرش معلا صلاۃ
سنی ہوں جمیل قادری مرنے کے بعد. میں 2 نمبر سنی نہیں، میں 3 نمبر سنی نہیں، میں مصنوعی سنی نہیں، میں بنوٹی سنی نہیں. میں کون ہاں؟ میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد. میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد. میرا لاشا بھی کہے گا صلاۃ و سلام. میرا لاشا بھی کہے گا صلاۃ و سلام. 10 سال پہلا تقریباً ایک اخبار تے آیا سی. 10 سال پہلے غالباً اخبار تے آیا لالا موسا جی ٹی روڈ دے اوتے ایک بندہ حضور دا دیوانہ موٹر سائیکل تے آ رہا سی. بولو کتے آ رہا سی؟ موٹر سائیکل تے آ رہا سی. پچھوں آیا ٹرک، لگ گئی ٹکر. جس وقت ٹکر لگی او موٹر سائیکل سوار جڑا سی نا او ٹرک دے تھلے آ گیا. او دے اتوں دی پہیان بی بی اللہ تعالی مدینے لے جا، چپ کر جا. او ٹائر اتوں لنگ گیا. او دے ہو گئے 2 ٹکڑے. تھوڑا جا حصہ باقی رہ گیا سی. آپس وچ تھوڑا جا حصہ باقی رہ گیا لیکن 2 ٹوٹے ہو گیا. اس وقت پولیس دوسرا عملہ فٹافٹ انہوں نے 4 پہی تے پایا، ہسپتال لے گئے. اس ویلے کچھ ڈاکٹر نے تصدیق کر دیتی سی یہ ڈیتھ ہو گئی ہے، موت واقع ہو گئی ہے. لیکن تصدیق کرنے والے بھی نال نے تے اپنی اکھاں نال ویکھن والے تے کنا دے نال سنن والے بھی نال نے. ویندے کی نے پہ تے سندے کی نے پہ. اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دا دیوانہ مستانہ شمع نبوت دا پروانہ 4 پائی دے اوتے لیٹ کے ڈیتھ ہون دے باوجود، موت واقع ہون دے باوجود او دی زبان وچوں نکلدا سی پیاس صلاۃ و سلام علیک یا رسول اللہ. او دی زبان چوں کی نکلدا سی پیاس صلاۃ و سلام علیک یا رسول اللہ. ڈاکٹر تصدیق کر دیتی موت واقع ہو گئی ہے، ڈیتھ ہو گئی ہے، لیکن زبان میں تو نکلتا ہوئے پیاس صلاۃ و سلام علیک یا. اینو کہندے نے سچی محبت. ہے کون سی؟ دعوت اسلامی والا. ہے کون سی؟ بولو. دعوت اسلامی والا. جماعت اسلامی والا نہیں سی، دعوت اسلامی والا. انہیں جس وقت نبی پاک علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھیا تے درود و سلام پڑھیا، اس شعر دی تصدیق کر دیتی کہ میرا لاشا بھی کہے گا صلاۃ و سلام. میرا لاشا بھی کہے گا صلاۃ و سلام. ہو دیاں ضرباں لائی جا جویں من دے یار منائی جا. اے کم نیازی چنگائے سونے تے درود پہنچائی جا. پردارو درود محمد تے تیرا پارا تارا ہوے گا. اس پاک درود دی برکت تھی سونے دا نظارہ ہوے گا. جذب القلوب کلیات امدادیہ ایک کتاب ہے، او دا ایک حصہ ہے جذب القلوب. لکھن والے کون نے؟ مولوی حاجی امداد اللہ مہاجر مکی. ساڈی نہیں، انہاں دی کتاب ہے. کلیات امدادیہ کتاب دا نام ہے. لکھن والے حاجی امداد اللہ مہاجر مکی. اس کتاب دے 6-7 حصے نے. انہاں حصیاں وچ ایک حصہ ہے جدا نام ہے جذب القلوب. اس جذب القلوب دے اندر لکھیا ہے کہ کسے پوچھنے والے پوچھیا حاجی صاحب، حاجی امداد اللہ مہاجر مکی صاحب دسو اگر کوئی بندہ خواب وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا دیدار کرنا چاہے تے کی عمل کرے؟ تے حاجی صاحب کو کی کہندے نے؟ لکھ دے نے انج کر عشاء دی نماز پڑھ کے
اپنے آپ نو اتر لا، مدینہ پاک وال منہ کر کے بہ جا، سجے پاسے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ، کھبے پاسے الصلاۃ والسلام علیکہ یا حبیب اللہ، دل دے اوتے الصلاۃ والسلام علیکہ یا نبی اللہ دیاں ضرباں لائی جا۔ ایک رات عمل کر، 2 راتاں عمل کر، 3 راتاں عمل کر، 4 راتاں عمل کر، 5 راتاں عمل کر، نیت کر لے کہ میں ساری زندگی عمل کرنا ہے، او اس درود دی برکت نال تینوں کبھی نہ کبھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے چہرہ وضحا دا دیدار ہو جاوے گا۔ تے پڑھدے پڑھدے سو جایا کرو، کدی وچ خواب دے ہووے نظارہ یا رسول اللہ، کدی وچ خواب دے ہووے نظارہ، جدا جدا دل کرتا ہے مدینہ پاک دی حاضری دا تصور کر کے محبت دی زبان نال بلند والا جویں ورافانا لکا ذکر کے اللہ اپنے محبوب دے ذکر نو بلند کردا ہے۔ خدا تعالی دی ذات بابرکات نے اپنے محبوب دے ذکر نو بلند کیتا تے اپنی شان دے مطابق کیتا، اپنی قدرت دے مطابق کیتا۔ تسی اپنی حیثیت دے مطابق حضور دا ذکر بلند کرو تے کس طرح اللہ تعالی دی ذات بابرکات نے عرشاں دے اوتے اپنے محبوب دا نام پاک لکھ کے بلند کیتا۔ اس واسطے تسی اپنی آواز نو بلند کر کے حضور کا ذکر بلند کرو، کدی وچ خواب دے ہووے نظارہ یا رسول اللہ، کدی وچ خواب دے ہووے نظارہ یا کدی وچ خواب دے ہووے نظارہ یا رسول اللہ، چمک جاوے میری قسمت دا تارا یا رسول اللہ، چمک جاوے میری قسمت دا تارا یار۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے انسانیت دے جننے بھی طبقے ہیں نے ساریاں دے اوتے احسان فرمایا۔ انسانیت دا ایک طبقہ وے باپ، او دے اوتے بھی احسان، انسانیت دا ایک طبقہ وے ماں، او دے اوتے بھی احسان مصطفیٰ دا، انسانیت دا ایک طبقہ ہے دھی، اے دے اوتے بھی احسان میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا، انسانیت دا ایک طبقہ ہے پتر، اے دے اوتے بھی احسان کالی کملی والے دا، انسانیت دا ایک طبقہ ہے بہن، او دے اوتے بھی احسان میرے نبی علیہ الصلوۃ والسلام دا، انسانیت دا ایک طبقہ ہے بھرا، او دے اوتے بھی احسان حضرت محمد مصطفیٰ دا ہے۔ پھر حضور علیہ الصلوۃ والسلام نے تاجراں تے احسان فرمایا، حضور علیہ الصلوۃ والسلام نے بادشاہاں دے اوتے احسان فرمایا، یعنی انسانیت دے جننے بھی شعبے ہیں نے انہاں شعبیاں دے نال تعلق رکھن والیاں دی اللہ تعالیٰ دے پیارے محبوب نے رہنمائی کیتی ہے۔ ہمسایاں دے اوتے احسان حضور علیہ الصلوۃ والسلام نے، گوانڈیاں دے اوتے احسان کالی کملی والے صلی اللہ علیہ وسلم دے۔ حضور علیہ الصلوۃ والسلام نو اللہ تعالیٰ نے محسن انسانیت بنا کے بھیجا ہے، محسن کائنات بنا کے بھیجا ہے۔ تے اج اسی کس نبی دا میلاد منا رہے ہیں؟ اس نبی دا میلاد منا رہے ہیں جنہ پیدا ہوندیاں سار اپنا سر مبارک سجدے وچ رکھیا سی، اور حضرت صفیہ رضی اللہ تعالی عنہا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی پھپھو جان حضرت صفیہ، بولو حضور علیہ الصلوۃ والسلام دی کی لگدی؟ حضرت صفیہ کی لگدی؟ بولو پھپھو جان۔ حضرت صفیہ فرماندیاں نے کہ میں جدوں ویکھیا نا حضور علیہ الصلوۃ والسلام پیدا ہوئے نے تے سر مبارک آپ نے سجدے چ رکھیا ہے تے میں کان لا کے سنیا تے آپ کی پہ فرماندے سن رب حولی امتی، یا اللہ میری امت میرے حوالے فرما دے، میری امت نو بخش دے۔ اس نبی دا میلاد ہو رہا ہے جنہ نے پیدا ہوندیاں سار سجدہ کیتا، تسی وڈیاں ہو کے نماز نہیں پڑھ دے۔ اے بھی میلاد شریف دے سبقاں وچوں ایک سبق ہے، 5 وقت دی نماز
یہ ساڈے میلاد شریف دی محفل سجان دا مقصد ہے. حضور صلی اللہ علیہ اج بڑے ساڈے کول بہانے بنے نے، فلانا کام پی گیا جی، فلانا بہانا بن گیا جی، یہ ہو گیا جی، وہ ہو گیا، تا نماز نہیں پڑھی گئی. اے نماز ہے جہاں قیامت والے دن سب تو پہلے حساب و کتاب ہونا ہے. بیبیاں ماواں بہناں اپنے گھراں چ نماز پڑھن، مسلمان مرد بچے بڑھے جوان مسجد چ آ کے نماز پڑھن، گھراں وچ رحمتاں دا کیوں نہ نزول ہوے. اللہ تعالیٰ دی ذات بابرکات دیاں رحمتاں برکتاں دا کیوں نزول نہ ہوے. اور پھر حضرت صفیہ رضی اللہ تعالیٰ عنہ نے جو فرمایا، اور حضرت آمنہ رضی اللہ تعالیٰ عنہ نے پھر جو فرمایا، ابھی توجہ دے نال سنو، غور دے نال سنو. آپ فرماندیاں نے میرے وچ نور دار ہویا، اس نور نے سارا جہان روشن فرما دیتا. اج کل کئی ایسے بھی لوگ ہیں نے جنہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے والدین دے اوتے اعتراض کرتے ہیں. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے والدین مومن نہیں سن، مسلمان نہیں سن، معاذ اللہ ثم معاذ اللہ کافر سن، مشرک سن، دوزخی سن، جہنمی سن، تے اپنے ماں پیو دی تعریفاں کر لگیا، ساہ ہی نہیں لیندا. میری امی دی کیا بات ہے، میرے ابے دی کیا بات، وہ پاویں سارے جہان دے ابی ہون. میری امی دی کیا بات، میرے ابے دی کیا بات ہے. لیکن جدا کلمہ پڑھدا ہے وہ کلمے والے آقا دے والدین دے بارے عقیدہ کی رکھدا ہے، وہ کافر سن، مشرک سن. اگر او کافر سن، مشرک سن، تو مسلمان کتھوں آ گیا ہو؟ تینوں اللہ تعالیٰ نے ایمان کے میں نصیب فرما دیتا. لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. چوتھے سپارے وچ اللہ تعالیٰ فرماندا میں مومناں تے کیتا ہے احسان، انہاں وچ بھیجیا وے عظمت والا رسول. کی بھیجیا بولو؟ عظمت والا. یا اللہ کی کیتے ہی فرمایا احسان. یا اللہ کنہ تے فرمایا مومناں تے. اے باقی عرب والے، عجم والے، مشرق والے، مغرب والے، شمال والے، جنوب والے مومن بعد وچ نے. سب تو پہلے اس ماں تے پیو نو مومن من جنہاں دی گود دے وچ اللہ دا رسول آیا، اس گود دے وچ. اور حضرت امام جلال الدین سیوطی رحمۃ اللہ تعالی علیہ اپنی کتاب الحاوی للفتاوی وچ ایک روایت نقل کرتے ہیں. امام جلال الدین سیوطی رحمۃ اللہ تعالی علیہ او بزرگ ہستی نے جنہاں نو بیداری دی حالت وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے 75 مرتبہ دیدار کرایا سی. بولو کنی مرتبہ؟ ایک مرتبہ دیدار ہو جاوے تے زندگی دی معراج ہو جاندی ہے. جنہاں 75 مرتبہ دیدار ہویا ہوے. آپ فرماندے نے الحاوی للفتاوی دے وچ حضور علیہ الصلوۃ والسلام دی روایت نقل کرتے ہیں. جناب عبداللہ ابن عباس روایت کرتے ہیں اللہ تعالیٰ دی ذات بابرکات نے حضرت سیدنا آدم علیہ الصلوۃ والسلام تو لے کے حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ تک، آدم علیہ السلام تو لے کے حضرت عبداللہ تک جنہ باپا دیاں پشتاں دے وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نور جلوہ فروز رہیا وے، اللہ تعالیٰ نے انہاں باپا دیاں پشتاں دے اوتے جہنم دی اگ نو حرام فرما دیتا ہے. دوجے نمبر تے آپ لکھ دے نے حضرت حوا رضی اللہ تعالی عنہ تو لے کے حضرت آمنہ رضی اللہ تعالی عنہ تک جنہ ماواں دیاں پیٹاں وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نور جلوہ فروز رہیا ہوے، انہاں ماواں دے پیٹاں دے اوتے اللہ تعالی نے جہنم نو حرام فرما دیتا ہوے. تیجے نمبر تے آپ لکھ دے نے کہ جس گود وچ حضور علیہ الصلوۃ والسلام نے پرورش پائی ہے، حضرت آمنہ دی گود، حضرت ثویبہ دی گود، حضرت حلیمہ سعدیہ دی گود، حضرت ام ایمن دی گود، جنہ بیبیاں دیاں گوداں دے وچ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے پرورش پائی ہے، انہاں گوداں دے اوتے بھی اللہ تعالیٰ دی ذات بابرکات نے جہنم نو حرام فرما دیتا ہے. اے عقیدہ کیڑا ہے؟ اے اج تو کئی صدیاں پہلے عقیدہ ہے. آدم علیہ الصلوۃ والسلام تو لے کے حضرت عبداللہ تک نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سارے اباؤ اجداد مسلمان تے جنتی نے. حضرت حوا تو لے کے حضرت آمنہ رضی اللہ تعالی عنہا تک نبی کریم علیہ الصلوۃ والسلام دیاں ساریاں دادیاں جنتی نے، بشتی نے تے مومن تے مسلمان نے. اور حضرت آمنہ، حضرت حلیمہ سعدیہ، حضرت ثویبہ، حضرت ام ایمن جنہ گوداں وچ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے پرورش پائی ہے، گودیاں والیاں بیبیاں بھی مسلمان تے مومناں تے جنتی تے بہشتی نے. اے پرانے بزرگاں دا عقیدہ ہے، پرانے بزرگاں دا عقیدہ ہے. تے سنیو اپنے بزرگاں دے عقیدے اتے قائم رہو.
اپنے اولیاء کرام بزرگاں نے دین دے عقیدے تے قائم رہو. او عقیدہ جڑا 1400 سال تو چلے آ رہا او کیڑا وے اہل سنت و جماعت. بولو سنی بولیا جے دوجا نہ بولیا جے کوئی. بولو کون نے وہ اہل سنت و جماعت جنہاں دے بارے حضرت غوث پاک شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالی عنہ اپنی کتاب غنیت الطالبین دے اندر سارے فرقے تے فرقیاں دی تقسیم کرن تو بعد آپ ارشاد فرماندے نے الفرقہ تو نادیۃ فاہیہ اہل السنت والجماعت. قیامت والے دن نجات پان والا فرقہ اہل سنت و جماعت ہے. اور یہ مشکات شریف دی حدیث پاک ہے. حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا قوم بنی اسرائیل دے 72 ہوئے, میری امت دے 73 الا ملۃ واحدہ, ایک تو سوا سارے کلہم فی النار, سارے دے سارے دوزخی جہنمی ہون گے. صحابہ کرام نے عرض کی تھی یا رسول اللہ وہ الا ملۃ واحدہ او کون نے؟ انہاں دی کی نشانی ہے؟ قالوا من ہے یا رسول اللہ او کون نے؟ نجات پان والا فرقہ کون ہے؟ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا ما انا علیہ و اصحابی, جڑا میرے طریقے تے چلتا ہوے گا, جڑا میرے صحابہ دے طریقے تے چلتا ہوے گا, وہی فرقہ ناجیہ ہے, وہی نجات پان والا فرقہ. صحابہ کرام دا ساڈے تے احسان ہے اگر اس وقت نہ عرض کردے نہ وضاحت ہوندی. اس واسطے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے صحابہ دے مسلک تے قائم رہو, تابعین دے مسلک تے قائم رہو, تبع تابعین دے مسلک تے قائم رہو, ائمہ دین بزرگاں نے دین اولیاء کاملین دے نقش قدم دے چل کے اپنے آپ نو بھی سوارو, اپنی عاقبت بھی سوارو, اپنی آخرت بھی سوارو, اپنی قبر بھی سوارو تے اپنی حشر بھی سوارو. نجات پانی ہے تو انہاں دے نال ہو جاؤ جنہاں نو اللہ تعالیٰ نے نجات عطا فرمائی. 5 وقت دی نماز پڑھو, صبح و شام کوشش کرو اللہ تعالیٰ دے پاک کلام دی تلاوت ہوے, تے سر تو لے کے پیراں تک اپنے آپ نو نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں سنتاں دا قیدی بھی بنا لو, سچے تے پکے مسلمان ہو جاؤ, تاکہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی شفاعت انہوں قبر وچ بھی نصیب ہو جاوے تے حشر وچ بھی نصیب ہو جاوے. اللہ تعالیٰ دی بارگاہ وچ دعا ہے خداوند قدوس میرا بولیا تہاڈا سنیا اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے, اور حضور علیہ الصلوۃ والسلام دی سچی محبت عطا فرمائے, میلاد مصطفیٰ منانے دی توفیق عطا فرمائے, پیغام مصطفیٰ اپنانے دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. مصطفیٰ جان رحمت پہ لاکھوں شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام, شمع بز میں ہدایت پہ لاکھوں آسیوں تھام لو دامن مصطفیٰ, آسیوں تھام لو دامن مصطفیٰ, پھر پڑھو رب کی رحمت پہ لاکھوں سلام, مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام, شمع بز میں ہدایت پہ لاکھوں ساری دنیا کا مشکل کوشا آ گیا, بے سہاروں کا حاجت روا آ گیا, گود میں تیری نور خدا آ گیا, آمینہ تیری قسمت پہ لاکھوں سلام, مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام, شمع بز میں ہدایت پہ پھول ہنسنے لگے, کھلے اٹھی ہر کلی, رش کے جنت بنی آمینہ کی گلی, رش کے جنت بنی
آمینہ کی گلی گود میں لے کو جس کو حلیمہ چلی گود میں لے کے جس کو حلیمہ چلی اس رسالت کی دولت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ چاند ساجس کے تیرے پہ حالا ہوا چاند ساجس کے چہرے پہ حالا ہوا آج پیدا ہے وہ کملی والا ہوا آج پیدا ہے وہ کملی والا ہوا نور سے جسے کہ ہر سو اجالا ہوا اس کی جشن ولادت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام شمع فض میں ہدایت پہ لاکھوں سلام مجھ سے خدمت کے قدسی کہیں ہر یا نبی سلام یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ صلوات اللہ حبیب یا رسول اللہ جاکنی کے وقت آنا اے سبز گنبد والے منظور دعا کرنا جب وقت نزا آئے دیدار عطا کرنا میں قبر اندھیری میں گھبراؤں گا جب تنہا امداد کو میری تم آ جانا رسول اللہ روشن میری تربت کو للہ ذرا کرنا جب وقت نزا آئے دیدار عطا کرنا جاکنی کے وقت آنا چہرہ انور دکھانا اور کلمہ طیب پڑھانا کلمہ طیب پڑھانا اپنے دامن میں چھپانا یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ حبیب یا رسول اللہ میں نے بھی تم کو پکارا مجھ کو بھی دینا سہارا میں بیچارہ غم کا مارا میں بیچارہ غم کا مارا جو بھی ہوں پر ہوں تمہارا یا نبی سلام علیکہ یا
علیکا یا حبیب سلام علیکا صلوات اللہ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين الہی بحق بنی فاطمہ کے برکول ایماں کنی خاتمہ اگر دعوت امرد کنی ور قبول منو دست دامان آل رسول کریمہ ببخشائے برحال ماں کی ہستما سیرے کمند ہوا ندارم غیر رست فریاد رست ہی آسیارا خطا بخش بس نگہدار مارا زراہ خطا خطا در گزارو ثواب امن و ماں الہی ہم تجھ سے دعا مانگتے ہیں مریض گناہ ہے شفا مانگتے ہیں یا الہی رحم فرما مصطفیٰ کے واسطے یا رسول اللہ کرم کیجئے خدا کے واسطے مشکلیں حل کر شہ مشکل کشا کے واسطے کربلائیں رد شہید کربلا کے واسطے کربلائیں رد شہید کربلا کے واسطے کربلائیں رد شہید کربلا کے واسطے قادری کر قادری رکھ قادریوں میں اٹھا قادری کر قادری رکھ قادریوں میں اٹھا قدر عبد القادر قدرت نما کے واسطے زینت صدق و صفات کر مجھے آراستہ مرشدی صادق محمد باصفا کے واسطے یا پروردگار عالم اپنے پیارے حبیب پاک صلی اللہ علیہ وسلم کے وسیلہ جلہ سے ہماری اس حاضری کو قبولیت کا شرف عطا فرما یا پروردگار عالم جتنے بھی ہمارے مسلمان بہن بھائی بچے بڑے جوان اس محفل پاک میں حاضر ہوئے ہیں اس حاضری کی برکت سے سب کو مدینہ پاک کی حاضری نصیب فرما یا الہ العالمین جناب رانا عبد الخالق صاحب نے جو سالانہ محفل میلاد کا اہتمام کیا ہے اپنے یار بیلیوں سجنوں ساتھیوں کو بہن بھائیوں کو بلایا یا پروردگار عالم ان کے گھر میں اپنے رحمتوں برکتوں کا نزول فرما سامعین حاضرین کے گھروں میں اپنے رحمتوں برکتوں کا نزول فرما پریشانیاں مصیبتیں دور فرما مشکلات آسان فرما سب کے کاروبار میں برکتیں عطا فرما بیماروں کو شفائے کاملہ صحت عاجلہ عطا فرما جو ہمارے مسلمان بہن بھائی گھروں کے اندر ہسپتالوں کے اندر بستر علالت پہ لیٹے ہیں زیر علاج ہیں ان کا علاج ان کی شفا اور ان کی زندگی کا سبب بنا یا اللہ پاک ہمیں مرتے دم کلمہ پڑھنا نصیب فرما الہ العالمین عشق مصطفیٰ میں جینے کی عشق مصطفیٰ میں مرنے کی توفیق عطا فرما تا ہمیں آخر مسلک حق اہل سنت و جماعت پر استقامت نصیب فرما یا الہ العالمین ہمیں ماہ ربیع الاول شریف کے اندر جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم کی زیادہ سے زیادہ اپنے گھروں کے اندر خوشیاں منانے کی توفیق عطا فرما میلاد مصطفیٰ منانے کی اور پیغام مصطفیٰ اپنانے کی توفیق عطا فرما یا اللہ مقروضوں کو قرضے سے آزادی عطا فرما پریشانوں کی پریشانیاں دور فرما مصیبت زدہ کی مصیبتیں دور فرما یا پروردگار عالم جو بے اولاد ہیں ان کو اولاد نورینہ عطا فرما بے روزگاروں کو اچھا روزگار عطا فرما بے ہدایتوں کو نیک ہدایت عطا فرما بے نمازوں کو 5 وقت کی نماز پڑھنے کی توفیق عطا فرما قرآن پاک کی تلاوت کر کے قرآن پاک کے فیض و برکات سے مستفید ہونے کی توفیق عطا فرما یا اللہ ہمیں مرتے دم کلمہ پڑھنا نصیب فرما اپنے والدین کا ادب و احترام کرنے کی توفیق عطا فرما بہن بھائیوں کے ساتھ اچھا سلوک کرنے کی توفیق عطا فرما اپنے گھروں کے اندر یا اللہ پاک ہمیں سلوک پیار محبت اتفاق اتحاد عطا فرما جو ہمارے مسلمان بہن بھائی بیمار ہیں یا اللہ پاک سب کو صحت کاملہ شفاء عاجلہ عطا فرما ہمارے حضور قبلہ عالم پیر طریقت رابر شریعت پاسبان مسلک رضا الحاج ابو داؤد محمد صادق صاحب قادری رضوی مدہ اللہ العالی کو یا اللہ پاک صحت و تندرستی والی لمبی زندگی عطا فرما
علماء اہل سنت کا سایہ ہمارے سر پر تاثیر قائم فرما. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. ربنا اغفر لنا ولاخواننا الذين سبقونا بالايمان ولا تجعل في قلوبنا غلا للذين امنوا ربنا انك رؤوف رحيم. کلمہ منظور سب بلا ہو دور، کلمہ منظور سب بلا ہو دور، کلمہ منظور سب بلا ہو دور. جب دم ہو واپسی یا اللہ لب پہ ہو لا الہ الا اللہ. پڑھیے لا الہ الا اللہ. پر کلمہ کر کے روشنیاں مارے رب دی رحمت جوشنیاں. کیوں بیٹھے ہو خاموش میاں پڑھو لا الہ الا اللہ لا الہ الا اللہ. پڑھ کلمہ پاک شریعت دا پڑھ کامل پیر طریقت دا جڑا دسے راہ حقیقت دا پڑھو لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ. اس کلمے دے راز نے آرے نے اس دب دے بیڑے تارے نے سانو دسیا محمد پیارے نے. پڑھو لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین. درود پڑھیا کیا ہے پھر سے اللہ تعالی